سخت نے پر اجے تک اویں دے حالات نہیں آئے جویں دے حالات رسول اللہ دے صحابہ نے دیکھے حضرت سعد بن ابی وقاص فرمانے لے کہ جناب اعلیٰ میرے دوست حضرت عبداللہ بن جہش میں نو احد والے دن کہنے لے یار سامنے میدان دے اندر دشمن کھڑا آیا انہیں اساں پتہ رہنا کہ ٹر جانا آیا آ دعا کریے قبولیت دیا گھڑیاں نے کہندر میں نو ایک پاس سے لے گئے میں نو کہندر پہلے تو دعا کر میں آمین آکھاں پھر میں دعا کرانگا تسا آمین کہنا آیا حضرت سعد دعا کر دینے یا اللہ میرا کسے تگڑے دشمن نال واسطہ پوے پھر میں انہوں قتل کران پھر میں ان دی سواری تے ان دے زرا دے ہوتے ان دے سامان دے ہوتے قبضہ کران میں جاواں زندہ تے غازی بن کے جاواں مدینے جاواں زندہ جاواں حضرت عبداللہ کہندے نے آمین پھر آپ دعا کر دینے یا اللہ میری بھی دعا ہے میرا بھی کسے تگڑے کافر نال واسطہ پوے پھر جدو لڑائی ہوئے لڑتے ہوں میری گردن کٹ دے ہوئے میں نو شہید کر دے ہوئے اے میرے اللہ پھر وہ چپ نہ کرے پھر کی کرے آکے میرا نک کٹ دے ہوئے میرا کن کٹ دے ہوئے میری آنکھاں کٹ لوے میری آنگلاں کٹ دے ہوئے میرے جناب اعلیٰ بدن دے آزا کٹ دے ہوئے جس ویلے میدان معاشرچ میں آواں دن اس ویلے میرے ہاتھ بھی نہ ہوਣ میرے پیر بھی نہ ہوਣ میرا نک بھی نہ ہوئے کن بھی نہ ہوਣ اکھاں بھی نہ ہوਣ یا اللہ میں میدان معاشر آواں قبر چو نکل کے حساب دے وڑا کہ تو سارے زمانے کے میرے تو پوچھے دسو میرے بندے دسو عبداللہ تیریاں اکھاں کتے رہ گئیاں نے تیرا نک کتے رہ گیا تیرے کن کتے رہ گیا تے میں انہاں نو کہہ رہا ہوں اینے 75 آلے جڑے کہندے نے مولوی صاحب برادری اچ نک رکھنا آندا ہے برادری اچ نک رکھنے پیندے نے صحابی رسول دسیا ساڈے نک بھی حضور دے دین تو قربان ساڈی اکھاں بھی حضور دے دین تو قربان ساڈے کن بھی حضور دے دین تو قربان تے کہندے نے یا اللہ جدوں میں آواں تے تو ساری دنیا کے میرے تو پوچھے میرے بندے تیرا نک کتے تیری آنکھاں کتے تیرے ہاتھ کتے تیرے پیر کتے میں سارے زمانے کے آنکھاں یا اللہ تو سب کچھ دیتا سی پر میں دے آیا ہوں فی حب کا وفی حب رسول کا تیری محبت دے آیا تیرے نبی دی محبت دے آیا جدو میں گل کرا یا اللہ تو ساری دنیا کے آنکھیں میرا بندہ سچ کہہ رہے میرا بندہ سچ کہہ رہا ہے بس ایک دعا ہے مرد دم تک اللہ سانو حضور دی عزت دا پیرہ دار رکھے حضور دے دین دے ہوتے پیرہ دین دی توفیق دے وے باویں پرچی دین دا وقت آوے باویں دین نو گردن دین دا وقت آوے اسی میدان کھڑے رہیے لوگاں دے تانے سن کے اسی دین نو کنڈ نہ کریے اسی دین دے پیرہ دار رہیے 104 بخار دی حالت جی بابا جی فیض آباد آکے توانو تے میں نو دس چھوڑے عشق کسی چیز دا نہ آئے جدو حضور دی عزت دا مسئلہ آ جائے پھر بیماری بھی ہوئے تے دوائیاں سٹ کے بندہ ٹر پوے تے دس دے وے کہ ٹونے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیمارانو بیمار رہن دے ہاتھ اٹھا کے مل کے پڑھ لئیے ٹونے تے دوائیاں یار رہن دے ٹونے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیمارانو بیمار رہن دے اور سونے بس اپنے بوہے دا چوکیدار رہن دے بس اپنے بوہے دا چوکیدار